إن عدة الشهور عند الله 12 شهرا في كتاب الله يوم خلق السماوات والأرض منها 4 حرم ذلك الدين القيم فلا تظلموا فيهن أنفسكم وقاتلوا المشركين كافة كما يقاتلونكم كافة واعلموا أن الله مع المتقين۔ سامعین محترم، 1446واں اسلامی قمری ہجری سال دا آغاز ہو چکے۔ اللہ تعالی نے امت محمدیہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو جیڑی بھی نعمت عطا فرمائی ہے کامل اور اکمل انداز دے نال عطا فرمائی۔ اسلامی قمری ہجری سال اگر تاریخ دے حوالے دے نال دیکھیا جائے تو ساڈی تاریخ کسے دی ولادت دے نال بھی جوڑی نہیں گئی، کسے دی وفات دے نال بھی جوڑی نہیں گئی، کسے دی شہادت دے نال بھی جوڑی نہیں گئی، بلکہ ساڈی تاریخ دا آغاز کیتا گیا ہے، ساڈی تاریخ دا تعارف کروایا گیا ہے۔ تو میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی زندگی دے عظیم و شان کارنامے جنوں ہجرت مدینہ کہا جاندا ہے او دے تو شروع کیتی گئی ہے، او دے تو آغاز کیتا گیا ہے، او دے تو تعارف کروایا۔ اور ساڈی اسلامی قمری ہجری سال دا آغاز ہویا ہے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر۔ فتح الباری دے اندر یہ بات موجود ہے کہ امیر المومنین حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اپنے گورنراں نو خط لکھیا کر دے، تو چونکہ تاریخ دے حوالے دے نال او دے تے کوئی تاریخ درج نہیں سی کیتی جاندی، تو حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ نے امیر المومنین نو مشورہ دیتا کہ تواڈے والوں خط آوندا ہے، کچھ خط پہلے وصول ہو جاندے نے یا کچھ احکام پہلے ہوندے نے، پتہ نہیں چلدا خطاں دا کہ پہلے خط کیڑا آیا ہے، حکم کیڑا نافذ کرنا ہے۔ کیوں نہ ہوئے کوئی تاریخ دا آغاز کیتا جائے، تاریخ نو درج کیتا جائے تاکہ احکامات نافذ کرن اندر گورنراں اور رعایا نو وظائف اور تنخواہاں دین اندر کوئی معاملہ گڑبڑ نہ ہوئے۔ تو صحابہ کرام نے مشورہ کیتا، مجلس شورا دے اندر بات طے پائی کہ کس طریقے دے نال اسی اپنی تاریخ نو شروع کریے۔ تو سارے صحابہ دا متفقہ فیصلہ ہویا کہ ہجرت مدینہ تو اسی اپنی تاریخ دا آغاز کرنے ہیں۔ وہ دی وجہ یہ وے کہ ہجرت مدینہ اسلام دا او دروازہ ہے جدی وجہ تو اسلام نو اللہ نے بڑا ہی غلبہ عطا فرمایا ہے۔ ساریاں فتوحات، سارا اسلام دا غلبہ دور دور تک اسلام دا جھنڈا لہرایا تو ہجرت دی وجہ تو، لہذا اسلامی فتوحات دا سب تو بڑا، سب تو پہلا دروازہ ہے۔ کیوں نہ ہوئے اسی اپنی تاریخ اسے عظیم کارنامے دے نال جوڑ لئیے تاکہ آن والے بعد اندر قیامت تک مسلمان اس تاریخ نو یاد رکھن، اس تاریخ نو لکھن، اور جدوں بھی وہ ہجری تاریخ لکھن گے تے انہاں دے ذہن اندر یہ سوال پیدا ہوئے گا کہ اینو ہجری تاریخ کیوں کہا جاندا ہے، ایدا سبق کی ہے، ایدا مقصد کی ہے۔ تو خود بخود ایدا مقصد واضح ہو جائے گا کہ ساڈی تاریخ اس بات دی گواہ ہے کہ اے مسلمان روزانہ تاریخ بدل دیے، روزانہ تاریخ نو لکھے گا، روزانہ تاریخ سوچے گا کہ اج ہجرت نو ہویا اتنے سال گزر گئے، اتنے ماہ گزر گئے، اتنے دن گزر گئے، تے تینوں پوری داستان یاد رہے گی کہ کس انداز دے نال میرے تے تواڈے پیر و مرشد علیہ الصلوۃ والسلام نے اسلام دا آغاز کیتا، اپنی نبوت دا اظہار کیتا، کنے دکھاں دے نال، کنیاں تکلیفاں دے نال آپ نے مکی دور گزاریا، آپ دے صحابہ نو کتنا پریشان کیتا گیا، کتنا دکھ دیتا گیا، پھر کتنے کٹھن اور خطرناک حالات اندر آپ نو ہجرت کرن تے مجبور کیتا گیا، پر خطر حالات اندر ہجرت دے راستے تے کس انداز نال آپ دا پیچھا کیتا گیا، ہر لحاظ نال انہاں کافراں نے اسلام نو روکن دیاں کوششاں کیتیاں، مسلماناں نو روکن دیاں کوششاں کیتیاں، کتنے نبی دے یاراں نے اپنا کاروبار لوٹا کے سارا کچھ چھڈ چھڈا کے اپنے ایمان نو بچان واسطے، اپنے
اسلام نو بچان واسطے اپنے دین دی آبیاری کرنے واسطے اور جو رب نے ذمہ داری لائی سی لیظہرہ علی الدین کلہ تاکہ اس دین اسلام نو ہر دین تے غالب کر دیتا جائے دنیا دے کونے کونے تے دنیا دے چپے چپے تے میرے قرآن دا نظام نافذ ہو جائے میرے پیغمبر دے نظام دا یہ نظام نافذ ہو جائے میرے پیغمبر علیہ السلام دے فرامین نو نافذ کر دیتا جائے تو انہاں اس حالات دے نال اپنا کاروبار چھڈیا بیویاں قربان کیتیاں اولاداں قربان کیتیاں تنے تنہا ہجرت کیتے سفر مشکل ہجرت کر کے مدینے پہنچے پھر نبی علیہ السلام دے ایسے بھی یار جنہاں نو کافراں نے ہجرت نہیں کرن دیتی اس وجہ تو قید کر لے کس انداز دے نال او جناب مرثد غنوی رضی اللہ تعالی عنہ نے مسلماناں نو مکے چوں انہاں دیاں کافراں دیاں قیداں چوں چھڑا کے ہجرت مدینہ کروائی ہے اے ساری تاریخ تینوں یاد ہوئے گی تے تیرے دل اندر جذبہ پیدا ہوئے گا میں اسلام واسطے کی کیتا ہے میں اس مقام تے کھڑا میری مال دے حوالے نال کیا قربانی ہے میری جان دے حوالے نال کیا قربانی ہے میرے وقت دے لحاظ نال میں اسلام واسطے کی خدمت کیتی ہے میں اسلام دی آبیاری واسطے اپنا پسینہ بہایا اپنا مال بہایا اپنا خون پیش کیتا ہے میں کس مقام تے کھڑا کہ اتنا عظیم کارنامہ اور ایسی عظیم نعمت سی جس حوالے دے نال دشمن نو ساڈی نعمت وارا نہیں کھادی انہیں ساڈے اسلامی سال دے نال بھی سازشاں کر کے ایک واقعے نو غلط رنگ دے کے ساڈے اسلام دے پہلے مہینے محرم الحرام دے پہلے ابتدائی دناں اندر اس واقعے دا غلط رنگ دے کے اہل اسلام دے اندر بد امنی پھیلان دی کوشش ساڈی تو تاریخ اتنی روشن سی لیکن اس سازش دی وجہ تو جو ہی ساڈے اسلامی سال دا آغاز ہوندا ہے ہر پاسے افراتفری مچ جاندی ہے امن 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 دیاں صداواں لگائیاں جاندیاں نے امن کمیٹیاں حرکت اندر پولیس حرکت اندر اے ہر قسم دے لوگ حرکت اندر آ جاندے نے جی امن ہونا چاہیے اچھا جی امن ہونا چاہیے 11 مہینے باقی فرق بھی تے موجود نے نا اہل سنت دے 3 بڑے گروہ جو معاشرے اندر موجود نے انہاں دا آپس اندر کتنا اختلاف ہے لیکن اے دے باوجود مہینے کوئی امن دی صدا نہیں لگائی جاندی معاشرے اندر امن رہندا ہے عقائد اندر اختلاف عبادات دے طریقے اور اطوار اندر اختلاف اے دے باوجود جو اہل سنت دے 3 گروہ نے انہاں دے واسطے امن دا کوئی صدا نہیں لگائی جاندی جو ہی یہ مہینہ ہوندا ہے ایک خاص مذہب ایک خاص فرقہ جو میدان عمل اندر اتردا ہے تو امن دیاں صداواں لاندا ہے مانا کی ہے سمجھ بات اندر کی ہوندی ہے کہ اگر اہل سنت بد امنی پھیلاندا تو 11 مہینے امن دی گل کیوں نہ ہوندی اہل سنت بد امنی نہیں پھیلاندا امن نو خراب نہیں کردا اوہی گروہ ہے جڑا اس مہینے اندر امن دیاں صداواں لاندا ہے اور اثر اندر بد امنی پھیلان والا ہی ہوے جدوں انہاں نو روک دیتا جائے گا سارے پاسے امن ہو جائے گا 11 مہینے رکے رہندے نے تو امن ہی ہے نا اس مہینے اندر آ کے انہاں نو کھلی چھٹی دیتی جاندی ہے صحابہ کرام دے خلاف زبان درازی کرن گے تو امن رہے گا اسلام دیاں عظیم ہستیاں انہاں دے خلاف جدو ہرزہ سرائی کیتی جائے گی اشاریاں کنایاں اندر واضح لفظاں اندر تو امن کس طرح رہے گا امن اس طرح رہندا ہے جدو اسلام دیاں اے عظیم شاعر عظیم ہستیاں انہاں دے بارے امن رکھیا جائے انہاں دا احترام کیتا جائے انہاں دا ادب کیتا جائے تو ہر لحاظ نال ہر پاسے امن ہی ہو جائے گا اور اے ساڈا محرم دا مہینہ ساڈا اسلامی سال کوئی اج دا امن والا نہیں اللہ نے اودوں دا امن والا بنا دیتا ہے جدوں دا اللہ نے زمین و آسمان نو پیدا اور اس بات دی گواہی اللہ دا قرآن دے رہا ہے سورہ توبہ قرآن دے الفاظ کی نے فرمایا ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها 4 حرم ذالک الدین القیم فلا تظلموا فیہن انفسکم وقاتلوا المشرکین کافتا کما یقاتلونکم کافا وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ فرمایا
ان عدت الشہور عند اللہ 12 شہرا، اللہ نے جدوں آسمان تے زمین نو پیدا فرمایا اسے دن تو اللہ دے ہاں سال دے 12 مہینے نے، منہا 4 حرم، پہلے دن تو اللہ نے سال دے 12 مہینیاں چوں 4 مہینیاں نو حرمت والا بنا دیتا ہے، 4 مہینیاں نو احترام والا بنا دیتا ہے۔ فلا تظلموا فیہن انفسکم، حرمت والے مہینیاں دا معنی اے وے، احترام والے مہینیاں دا معنی اے وے کہ اس مہینے اندر زیادہ نیکیاں کیتیاں جان، اس مہینے اندر زیادہ اللہ دی عبادت کیتی جائے، انہاں مہینے اندر اللہ دے ول زیادہ انداز نہ رجوع کیتا جائے، اور عام مہینے اندر جڑے انسان گناہ کردا ہے، جو اللہ دیاں نافرمانیاں کردا ہے، انہاں حرمت والے مہینیاں دا احترام کردیاں ہویاں ہر چھوٹی برائی بھی چھوڑ دے وے، ہر بڑا گناہ بھی چھوڑ دے وے، اپنے آپ تے ظلم نہ کرے، شرک نہ کرے، کفر نہ کرے، بدعات نہ کرے، معمولی گناہ تو بھی اپنے آپ نو بچان دیاں کوششاں کرے۔ حرمت والے مہینیاں دا احترام اے وے، اپنی زبان دا گندا استعمال نہ کرے، لوگاں دے نال بلا وجہ لڑائی جھگڑے نہ کرے، عام حالات اندر بھی منع ہے، لیکن حرمت والے مہینے اندر انہاں دی خطرناکی مزید بڑھ جاندی ہے، انہاں گناہاں دی سزا مزید بڑھ جاندی ہے، لہٰذا انہاں مہینے اندر اپنے آپ نو گناہاں تو بچا کے رکھے۔ ذالک الدین القیم، فرمایا اے ہی درست دین ہے، اے ہی سیدھا دین ہے، وہی بندہ دیندار ہے جڑا حرمت والے مہینیاں دا احترام کردا ہے، وہی بندہ دیندار ہے جڑا حرمت والے مہینے اندر مزید نیکیاں کردا ہے، اپنے آپ نو گناہاں تو بچاندا ہے۔ فرمایا اے حرمت والے مہینے نے، اے ہی سیدھا دین ہے، انہاں اندر ظلم نہیں کرنا۔ وقاتل المشرکین کافۃ کما یقاتلونکم کافۃ، تے حرمت والے مہینے اندر کافراں تے مشرکاں دے نال بھی لڑائی دی پہل نہیں کرنی، لڑائی دی ابتدا نہیں کرنی، لڑائی دا آغاز نہیں کرنا۔ ہاں کافراں والوں لڑائی شروع ہو جائے تے تسی دفاع کر سکدے ہو، تسی اپنا دفاعی انتظام پورا کر سکدے ہو، انہاں نو جواب دے کے روک سکدے ہو، لیکن تسی آغاز نہیں کر سکدے۔ وَاعْلَمُوا أَنَّ اللَّهَ مَعَ الْمُتَّقِينَ، اور اس بات نو جان لو اللہ تقوی والے لوگاں دے نال۔ سال دے 12 مہینے نے، اور انہاں سال دے 12 مہینیاں چو حرمت والے 4 مہینے نے، وہ 4 مہینے کیڑے نے؟ صحیح البخاری اندر روایت موجود ہے، حجۃ الوداع دا موقع ہے، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے ان الزمان قد استدار کہیتی یوم خلق السماوات والارض منها 4 حرم ثلاث متوالیات ذو القعدۃ وذو الحجۃ ومحرم ورجب مضر الذی بین جمادی وشعبان۔ میرے پیغمبر فرماندے نے لوگو زمانہ گھما کے اپنی اصلی حالت شکل تے آ گئے ہیں، لہذا سال دے 12 مہینے نے، انہاں چو 4 مہینے حرمت والے نے، ثلاث متوالیات 3 مہینے پے در پے نے، ذوالقعدہ اے اسلامی سال دا 11واں مہینہ حرمت والا ہے، وذوالحجۃ اسلامی سال دا 12واں مہینہ بھی حرمت والا ہے، ومحرم اسلامی سال دا پہلا مہینہ جدا آغاز ہو گیا ہے، محرم بھی حرمت والا ہے، ورجب مضر الذی بین جمادی وشعبان۔ فرمایا اور انہاں اسلامی سال دے درمیان اندر ایک رجب دا مہینہ ہے جڑا جمادی ثانیہ اور شعبان دے درمیان ہے، یعنی 7واں مہینہ رب نے 4 مہینے حرمت والے بنا دیتے نے۔ ساڈا اے محرم دا مہینہ ادوں تو امن والا ہے جدوں تو زمین و آسمان نو رب نے پیدا کر دیتا ہے، یہ تے ادوں دا امن والا ہے
یہ تو ادوں دا شان والا ہے، اور اس مہینے اندر نیکیاں کرن دی ترغیب دیتی گئی ہے، کس انداز نہ نیکیاں۔ لیکن ساڈے معاشرے اندر جویں ہر معاملے اندر بگاڑ پیدا ہو گیا ہے، ہر معاملے دا او دا الٹی ساڈے معاشرے اندر نقشہ اور عمل نظر آ رہا ہے، او دی تصویر نظر آ رہی ہے۔ حرمت والے مہینیاں دا بھی نقشہ بدل دیتا گیا ہے، حرمت والے مہینیاں دے مقاصد نو بھی تبدیل کر دیتا گیا ہے۔ حرمت والے مہینے دا مقصد کی سی؟ نیکیاں زیادہ کرنیاں نے تے گناہاں تو باز آنا ہے۔ یہی وجہ نا اسلام اندر کتنی بڑی نیکی ہے، بیت اللہ دا حج کر۔ اللہ اکبر۔ اللہ اپنی رحمت دے نال سانو آن والے سال اندر بیت اللہ دے حج دی حاضری نصیب فرما۔ بیت اللہ دا حج کرنا کتنی بڑی نیکی، اسلام دا بنیادی رکن۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے جیڑے بندے کول بیت اللہ دے حج کرن دی طاقت ہوئے، استطاعت ہوئے، اور پھر وہ بیت اللہ دے حج دی تیاری نہ کرے، حج واسطے نہ جائے، وہ یہودی ہو کے مر جائے، عیسائی ہو کے مر جائے، اللہ نو دے اسلام دی کوئی پرواہ نہیں۔ کتنی بڑی نیکی اللہ نے حرمت والے مہینے اندر رکھ، اور انہاں مہینے ذوالحجہ محرم حرمت والا مہینہ نا، ذوالحج دے مہینے اندر حج دی ادائیگی ہے، اور اس حرمت والے مہینے اندر اتنی بڑی نیکی، اور اے دے نال پچھلا مہینہ بھی حرمت والا بنایا، آئندہ مہینہ بھی حرمت والا بنایا، اور اینو حج دے مہینے قرار دیتا۔ مانا کی سی کہ لوگ دور دراز تو میرے گھر بیت اللہ دی حاضری واسطے آن، تے جدو آن ظاہری بات ہے آنتے بھی دن لگنے نے، جانتے بھی دن لگنے نے۔ اللہ نے پہلا مہینہ بھی حرمت والا بنا دیتا، بعد والا بھی حرمت والا بنا دیتا، تاکہ پوری دنیا تے منو منن والے، میرا نام الاپن والے، اور میری توحید یکتائی تے تنہائی دے ڈنکے کھڑکان والے جدو میرے گھر بیت اللہ دی زیارت واسطے آن، نہ انہاں نو آن اندر کوئی دشواری ہوئے، نہ انہاں نو واپس جان اندر کوئی مشکل، آسانی نال نیکی کر سکن۔ حرمت والا مہینہ اللہ نے آسانی نال نیکی واسطے بنایا، اور رجب سال دا درمیان والا مہینہ انہوں بھی حرمت والا مہینہ بنان دا یہ ہوئی مقصد ہے کہ سال دے درمیان اندر بھی اگر کوئی بیت اللہ دا عمرہ کرنے واسطے جانا چاہے تو ظاہری بات ہے عام مہینے اندر لوگ اتنا احترام نہیں کرتے، دور جاہلیت دے لوگ بھی حرمت والے مہینے دا احترام کرتے، سال دے درمیان اندر جا کے عمرہ کر کے آ جائے، انہوں راستے اندر دشواری پیش نہ آئے۔ ایتھے نیکیاں آسانی نال کرن دا مہینہ سی، لیکن ساڈے معاشرے اندر نیکیاں نو مشکل بنا دیتا گیا۔ نکاح اسلام اندر کتنی آسان نیکی، کتنی بڑی نیکی، اس مہینے اندر نکاح نو مشکل بنا دیتا گیا۔ ایسیاں باتاں گئیاں کہ اگر نکاح کر لیا تے اللہ خیر نال جوڑا گھر سلامتی نال واپسی نہیں آ سکتا، کوئی جملہ نیکی نو مشکل بنا دیتا گیا۔ پھر حرمت والا مہینہ نیکیاں کرنیاں سن، روزے رکھنے سن، روزے نو مشکل بنایا گیا۔ کس انداز نال؟ جگہ دے پیر فرماندے نے، روایت بخاری اندر بھی ہے، مسلم اندر بھی ہے، آپ فرماندے نے رمضان تو بعد افضل ترین روزے نفلی دے صیام شہر اللہ المحرم، اللہ دے مہینے محرم دے روزے نے۔ محرم دے روزے سال دے باقی نفلی روزیاں نالوں نبی علیہ السلام نے فرمایا رمضان تو بعد افضل ترین روزے نے۔ پھر اس مہینے اندر خاص کر عاشورہ دا روزہ، جڑا بندہ عاشورہ دا روزہ رکھدا ہے، فرمایا اللہ ایک سال دے گزشتہ گناہ معاف فرما دیندے۔ اتنی بڑی نیکی تے اے دے مخالف کام کی کیتا گیا، نیکی نو مشکل بنایا گیا، سبیلاں لائیاں گئیاں جگہ تے، اور جیڑا بندہ کہے جناب میرا روزہ ہے میں سبیل تو او دا مذاق اڑایا جاندا ہے۔ گزشتہ سال سوشل میڈیا تے انہاں ظالماں بدبختاں نے روزے دے خلاف ایسے زہر والے جملے اگلے، یہ نیکی نو مشکل بنایا گیا ہے۔ حالانکہ حرمت والے مہینے دا تے مانا اے سی نیکیاں کرنیاں آسان ہو جان، تے جننے گناہ سن اللہ اکبر انہاں نو آسان کیتا گیا ہے، گناہ چھوڑنے سن گناہ نو آسان کیتا گیا ہے۔ کتنا بڑا گناہ ہے عام بندے نو گالی دینا، سباب المسلم فسوق، صحیح مسلم دی روایت ہے، نبی علیہ السلام فرماندے نے عام مسلمان نو گالی دیتا جائے تے کبیرہ گناہ ہے۔ عام مسلمان نو گالی دینا کبیرہ گناہ، تے حرمت والے مہینے اندر عام مسلمانوں نو چھوڑ کے عظیم مسلمان جنہاں دے اسلام دی گواہی، جنہاں دے ایمان دی گواہی، جنہاں دے تقوی دی گواہی، جنہاں دی طہارت دی گواہی اللہ دا قرآن پیش کرے، انہاں عظیم ہستیاں تے زبان کھولنا گناہ نو آسان۔ اور اس مقصد واسطے ہر ادارہ حرکت اندر ہے کہ جناب انہاں نو کھلی چھوٹ دیتی جائے، صحابہ کرام دے خلاف زبان کھولن یا ازواج مطہرات امہات المومنین، میرے پیغمبر علیہ السلام دے حرم، میرے پیغمبر علیہ السلام دیاں پاک باز بیویاں، انہاں دے خلاف زبان کھولی جائے۔ میرے پیغمبر علیہ السلام نے کی فرمایا سی؟ آپ فرماندے نے ایاکم والحسد فإن الحسد یأکل الحسنات کما تأکل النار الحطب،
لوگو حسد کولوں بچ جاؤ. حسد انسان دیاں نیکیاں نو انج کھا جاندا ہے جویں اگ خشک لکڑی نو کھا جاندی ہے. سنن نبی داؤد اور سنن نسائی اندر اس تو پڑھ کے الفاظ جگاں دے پیر فرماندے نے لا یجتمیعان فی قلب عبد الایمان والحسد. ایک بندے دے دل اندر دو چیزاں کدی کٹھیاں رہ نہیں سکدیاں کہ او دے دل اندر ایمان بھی ہوئے تے او دے دل اندر حسد بھی ہوئے. فرمایا ایک مومن دے دل اندر دو شیواں کٹیاں نہیں رہ سکدیاں، ایمان بھی ہوئے تے حسد بھی ہوئے. عام بندے نہ بندہ حسد کرے، عام بندے نہ بندہ بغض رکھے، عام بندے نہ بندہ نفرت کرے تے او دا ایمان نہیں بچدا. کیونکہ نبی علیہ السلام نے فرمایا ایمان تے حسد یہ دو چیزاں، بغض یہ دو چیزاں اکٹھیاں نہیں رہ سکتی. امت دے عظیم لوگاں دے بارے حسد کیتا جائے پھر محرم دے مہینے اندر تے ایمان باقی بچے گا. کتنا بڑا گناہ سی حسد جڑا ایمان ہی برباد کر دیندا ہے. تے امہات المومنین دے بارے حسد کیتا جائے اس قسم دے گناہ، اس قسم دیاں خطرناکیاں پھر شرک عام حالات اندر حرام ہے. محرم الحرام امن والا مہینہ، حرمت والا مہینہ، فضائل و مناقب والا مہینہ، اور جس دن تو زمین و آسمان نو رب نے پیدا کیتا ہے اس دن تو شان والا مہینہ مسلماناں دے اسلامی قمری ہجری سال دا پہلا عظیم و شان مہینہ. اس مہینے اندر شرک نو عام کیتا جائے، گھوڑے دی پوجا کیتی جائے، قبر دی شبیہ دی پوجا کیتی جائے، ٹھیکریاں تے سجدے کیتے جان، غیر اللہ دی نظر و نیاز دیتی جائے، اور اس قسم دا شرک حرمت والے مہینے اندر کر کے پھر سرخیاں چھپن کہ جناب محرم الحرام دا مہینہ 1446واں سال یہ سارا کچھ جڑا ہے یہ عاشورہ دے جننے شرکیہ کام نے بڑے احترام تے بڑی عقیدت نال منائے گئے نے. شرک بھی احترام نہ کیتا جاندا ہے، شرک بھی عقیدت نہ کیتا جاندا ہے. تو رب نے مہینہ حرمت والا بنایا ہے، اللہ نے مہینے نو شان مقام اور مرتبہ عطا فرمایا ہے. کیا رب نے نو شان دیتا ہے، کیا مقام دیتا ہے؟ فرمایا ان عدت الشہور عند اللہ 12 شہرا فی کتاب اللہ یوم خلق السماوات والارض منها 4 حرم ذالک الدین القیم. اے تے اسلامی سال دا تاریخ نو یاد کرن والا مہینہ سی کہ وہ سارے معاملات انسان نو یاد ہونے چاہیے نے تاکہ انسان اندر قربانیاں دین دا جذبہ پیدا ہو جائے. ہجرت جیسا عظیم سبق یاد کروایا گیا کہ صحابہ دے حالات پڑے جان، پیغمبر علیہ السلام دی تاریخ نو دہرایا جائے. اے محرم دا مہینہ تے ہجرت دے اسباق ذکر کرن والا مہینہ سی. محرم دا مہینہ نبی دے یاراں دیاں قربانیاں بیان کرن دا مہینہ سی کہ کیویں انہاں اپنا تن من تن جڑا قربان کر کے اللہ دے دین نو کندا دیتا ہے. اے دن کیڑے سن؟ صحابہ دی عظمت اور انہاں دیاں قربانیاں بیان کرن دے. کیویں انہاں قربانیاں دتیاں؟ خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے، خدا دے دین نو دنیا تے پھیلایا صحابہ نے، لکھاں پلیاں آتے بٹکاں نو را لایا صحابہ نے. کیسیاں قربانیاں؟ لکھاں پلیاں آتے بٹکاں نو را لایا صحابہ نے. نہیں پختس تو قبر آئے نہ سر دیون تو باز آئے، نہیں پختس تو قبر آئے نہ سر دیون تو باز آئے. لہو دے وچ بھی ہو کے لت پت نہ حق آکھن تو باز آئے. لہو دے وچ بھی ہو کے لت پت نہ حق آکھن تو باز آئے. تعلق نال سونے دے ایسا لایا صحابہ نے، خدا دے دین نو چ دنیا تے چمکایا صحابہ نے. تے آندے نے لہو مکے دے بازاراں وچ چلدا رہا کس دا، بدن پخ دے انگاریاں دے اتے جلدا رہا کس دا. او کیڑا پار ہے جیڑا
نہیں چایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے خدا دے دین نو دنیا تے پھیلایا صحابہ نے. اے صحابہ دی عظمت دے بیان کرن دے دن سن کہ انہاں دی اس ہجرت دا ذکر کیتا جائے, انہاں دی شان تے مقام بیان کیتی جائے. والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم. تو یہ محرم الحرام دا مہینہ اے امن والا, اے رحمت والا, شان والا, برکت والا مہینہ, ان اندر صحابہ دی عظمت دے تذکرے کرنے سن. اے سارے اسباق نو مسخ کرنے واسطے ایک واقعے نو غلط رنگ دیتا اور انہوں چھوڑ دیتا مسلمانہ دے اسلامی سال دے پہلے مہینے دے رات. یہود نو نہیں برداشت ہویا کہ مسلمان تاریخ دے لحاظ نال بھی نمایاں حیثیت رکھ جائے, کیونکہ مسلمانہ نے اپنی تاریخ نو کسی دی ولادت, پیدائش, وفات اور شہادت نال نہیں جوڑیا, کیونکہ اسلام دا مزاج ہی نہیں, اسلام دا مقصد ہی نہیں کسی دی ولادت منائی جائے, کسی دی پیدائش منائی جائے, کسی دی وفات منائی جائے اور کسی دی شہادت منائی جائے. اے اسلام دا مزاج نہیں, اے لوگاں دا خود ساختہ اپنا کڑیا ہویا غیر مسلماں دے دین دا طریقہ ہے کہ کسی دے دن مناؤ, برسیاں مناؤ اور جناب عرس مناؤ. اے سارا جڑا جو نظام کیتا جاندہ ہے کہ سال بعد سال گرے مگاؤ, اے پیدائش منانا, وفات منانا, شہادت منانا اسلام دا مزاج نہیں, اے غیر مسلماں دا طریقہ ہے. قرآن پڑھو, بڑیاں بڑیاں عظیم ہستیاں اس دنیا تے نہیں آئیاں. قرآن اندر اللہ نے 5 نبیاں دا ذکر فرمایا ہے, نبی اور رسول اور بھی آئے نے لیکن 5 نبیاں دا نام ذکر فرمایا ہے, بڑے بڑے فضائل ذکر فرمائے, حتیٰ کہ بڑے بڑے نبیاں دی پیدائش دا پورا پورا واقعہ بیان کیتا, تفصیل نال انہاں دی وفات دا ذکر کیتا. کیا جناب یحییٰ علیہ السلام دی پیدائش دا ذکر قرآن اندر نہیں؟ اللہ تعالیٰ نے اتھوں تک فرمایا, اے پیارے زکریا علیہ السلام بیٹا بڑھاپے چ دے رہے ہیں, نام بھی اسی یحییٰ رکھ رہے ہیں. اس تو پہلا اس نام دا بچہ پوری دنیا تے پہلے موجود رہی سی. اتنی تفصیل. عیسیٰ علیہ السلام دی پیدائش دا ذکر کہ کس طرح حضرت مریم علیہ السلام نے سارا معاملہ سر انجام دیتا. موسیٰ علیہ السلام دی پیدائش دا ذکر کس طرح اسی موسیٰ دے دل نو مضبوط کیتا, کیویں اسی اپنے نبی موسیٰ علیہ السلام دیاں حفاظتاں کر کے وخائیاں. یہ ساریاں تفصیلات موجود ہون دے باوجود پورا قرآن پڑھ جاؤ, کسی ایک جگہ تے بھی کسی نبی دی تاریخ پیدائش نو رب نے بیان کیا, کیونکہ مقصد نہیں سی کہ لوگ دن منان, لوگ جشن دا انداز اختیار کریں. پھر کئیاں دی وفات دا تذکرہ, جناب یعقوب علیہ السلام دی وفات دا تذکرہ, جناب سلیمان علیہ السلام دی وفات دا تذکرہ تفصیل دے نال, کیویں لاٹھی نو جناب سلیمان علیہ السلام دے ٹیک لگا کے سہارا لے کے کھڑے رہے, موت آئی, موت دا جام پی گئے, انہاں دی وفات دی اتنی تفصیل جبکہ قرآن اندر موجود ہے. تے اگر 2 حرفاں اندر اے دس دیتا جاندا کیڑی تاریخ نو وفات پہ گئی ہے تو قرآن کوئی زیادہ موٹی کتاب تے نہیں سی ہو جانی, لیکن رب نے دسیا نہیں. کیوں؟ کسی دی وفات منانا اسلام دا مزاج. نبی علیہ السلام اللہ نے سارے نبیاں نو زیادہ شان مقام دیتا ہے. پورا قرآن پڑھ جو, ساری حدیث دا ذخیرہ ادا مطالعہ کر لو. نبی علیہ السلام دیاں بڑیاں شاناں رب نے ذکر فرمائیاں, کوئی مقابلہ نہیں. جتھے رب نے اینیاں شاناں ذکر کیتیاں نے, اگر پیدائش منانا ہی مقصد ہوندا تو رب تاریخ نہ دس دیندے. لیکن پورا دین اسلام, میرے پیغمبر علیہ السلام کس تاریخ نو پیدا ہوئے, پورا دین اسلام خاموش ہے. پھر نبی علیہ السلام دی زندگی اندر آپ نو نبیاں نال کتنا پیار رہا ہے, کسی نبی دا آپ نے دن نہیں منایا. حتیٰ کہ کوئی کہہ سکتا ہے چلو تے سابقہ انبیاء سن گزر گئے, آپ نے پرانی تاریخ کھولن دی کوشش نہیں کی تھی. چلو آپ دی زندگی اندر جو معاملات ہوئے نے, آپ نے کسی دی پیدائش وفات نہیں منائی. حتیٰ کہ کیسے کیسے حالات آپ نے پوری زندگی اپنی بیوی حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا نو یاد رکھے ہے, انہاں دے اوصاف, خوبیاں, عادات, خصائل نو یاد کرتے رہے. پر آپ نو پتا سی کہ نہیں میری بیوی کس تاریخ نو وفات پائی. صحابہ بھی موجود, لیکن پورا ذخیرہ حدیث کھنگال مارو تو کسی حدیث اندر نہ کسی صحابی دا قول ملے گا, نہ میرے پیغمبر علیہ السلام دا فرمان ملے گا کہ حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہا کس تاریخ نو دنیا تو چلی گئی. وفات منانا اسلام دا مزاج ہی نہیں. تاریخ تے تاں یاد رکھی جاندی نا کہ سال بعد نبی علیہ السلام حضرت خدیجہ رضی اللہ تعالی عنہ دا یا ذکر کرنا ہوندا, یا کوئی سال بعد جڑا نا انہاں دی کوئی برسی یا عرس جو ساڈے معاشرے اندر معاملات
واقعات نے ਇਹੋ ਜਿਹਾ ਕੋਈ ਮਾਮਲਾ ਹੁੰਦਾ ਤਾਂ ਤਾਰੀਖ ਯਾਦ ਰੱਖਦੇ ਜਦੋਂ ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਨੇ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਯਾਦ ਰੱਖਿਆ ਤੇ ਪੈਦਾਇਸ਼ ਤੇ ਵਫات ਦੇ ਇੱਕ ਦਿਨ ਯਾਦ ਕਰਨ ਦਾ ਕੀ ਹੈ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆਪਨੇ ਯਾਦ ਰੱਖਿਆ ਫਿਰ ਆਪ ਦੀਆਂ तीनों बेटियां آپ دی زندگی اندر وفات پا گئی کوئی مائی دا لال نبی علیہ السلام دی بیٹی دی تاریخ پیدائش یا تاریخ وفات ثابت نہیں کر سکتا قرآن اور حدیث جو کیوں نبی علیہ السلام نے وفات منائی نہیں پھر صرف وفات ہی نہیں شہادتہ نبی علیہ السلام دے دور اندر کیسیاں دردناک شہادتاں ہوئیاں آپ نے خبراں دتیاں اصبروا علی یاسر آل یاسر صبر کرو کنیاں شہادتاں پیش کیتیاں کتنا دکھ اٹھایا کتے میرے خبیب دیاں شہادتاں کتے میدان بدر دے 14 شہداء کتے میدان احد اندر 70 شہداء حتیٰ کہ 70 شہداء اندر نبی علیہ السلام دے چچا امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت اور دیگر جنگ موتا پڑھ لو نبی علیہ السلام دے پیارے صحابی آل رسول اہل بیت جو حضرت جعفر طیار رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت کہ بازو کٹ گئے 90 نالوں زیادہ زخم سارے ہی سامنے ایک بھی پیچھے نہیں اتنی دردناک شہادت آپ نے تے کوئی انہاں دی شہادت دا دن نہیں منایا تاریخ نہیں دسی پھر جنگ احد اندر حضرت انس بن نضر رضی اللہ تعالیٰ عنہ کتنی دردناک شہادت فرماندے نے ایسا انگ انگ کر دیتا گیا پہچان ہی نہیں سی ہوندی کہ لاش کی دیئے پہن نے ہاتھ دے ایک پورے تو پہچانے اے تے میرے پائی انس بن نضر دی لاش ہے اللہ اکبر اتنیاں دردناک شہادتاں لیکن آپ نے کسی دی شہادت دا دن نہیں منایا کیونکہ اے اسلام دا مزاج نہیں اے یہودیاں دی سازش ہے اور یہ ہوئی وجہ ہے آ جڑا واقعہ نا جنوں واقعہ کربلا کیا جاندا ہے تاریخ دیاں جھوٹیاں ترین روایتاں واقعہ کربلا یہ جیڑی بھی روایت اٹھاؤ وہ دی سند اندر ایک راوی موجود ہے جنوں ابو مخنف کیا جاندا ہے یہ واقعہ کربلا تو 100 سال بعد پیدا ہوندے ہے تے جڑا 100 سال بعد پیدا ہو رہا ہے وہ اٹھ کے یہ کہے 100 سال پہلا انج ہویا سی اوتھے اے ہویا سی اوتھے یہ ہویا سی اس طرح پانی بند کیتا گیا اس طرح پیاسا کیتا گیا اس طرح شہید کیتا گیا درمیان اندر سند بھی کوئی نہیں ہے بھی جھوٹا راوی ہے اور اودیاں گلاں اگر منبر تے بیان نہ کرو تے بعض بندے سمجھدے لو جی انہاں نوں اہل بیت نال پیار ہی نہیں جھوٹیاں من کرتے روایتاں اللہ دے پیغمبر علیہ السلام دے منبر تے بیان کرو پھر ہی پیار ہے ਇਹੋ ਜਿਹਾ ਪਿਆਰ ਅਸੀਂ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸਾਡਾ ਪਿਆਰ ਇਲਜ਼ਾਮ ਲਾਉਣ ਨੂੰ ਕੋਈ ਜਿਹੜਾ ਮਰਜ਼ੀ ਇਲਜ਼ਾਮ ਪਿਆ ਲਗਾਏ ਕਿਸੇ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਤੇ ਨਹੀਂ ਫੜੀ ਜਾਂਦੀ ਮਾ ਯਲਫਿਜ਼ੁ ਮਿਨ ਕੌਲਿਨ ਇਲਾ ਲਦੈਹਿ ਰਕੀਬੁਨ ਅਤੀਦ ਹਰ ਬੰਦੇ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਦੇ ਕੌਲ ਦਰਜ ਕੀਤੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਅੱਲਾਹ ਨੇ ਅਦਾਲਤ ਕਿਆਮਤ ਦੀ ਰੱਖੀ ਹੈ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਉਹਨੂੰ ਆਪ ਜਵਾਬ ਦੇਣਾ ਪਏਗਾ ਇਲਜ਼ਾਮ ਲਾਉਣ ਨੂੰ ਕੋਈ ਲਾਈ ਜਾਏ ਲੇਕਿਨ ਸਾਡੀ ਮੁਹੱਬਤ ਹੈ ਅਹਿਲੇ ਬੈਤ ਨਾਲ ਅਸੀਂ ਕੋਈ ਸਾਲ ਦਾ ਇੱਕ ਦਿਨ ਹੀ ਸਿਰਫ ਉਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਨਹੀਂ ਕਰਦੇ ਸਾਰਾ ਸਾਲ ਜ਼ਿਕਰ ਕਰਨੇ ਆ ਜਿੱਥੇ ਵੀ ਬਾਤ ਆਏ ਪਿਆਰੇ ਅਲੀ ਦੀ ਜ਼ਿਕਰ ਕਰਨੇ ਆ ਪਿਆਰੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਦੀ ਜ਼ਿਕਰ کرنے ہیں حتیٰ کہ گزشتہ خطبہ جمعہ چ بھی دیکھ لو میں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دی شان اور انہاں دا مقام بیان کیتا ہے کہ حدیبیہ دے موقع تے انہاں لفظ رسول تے سیاہی نہیں ڈالی جدوں بھی بات آئے اسی بیان گزشتہ سال اندر عشرہ مبشرہ صحابہ دی تفصیل بیان کی تھی پیارے علی دا بھی ذکر کیتا ہے انہاں دی اولاد دا بھی ذکر کیتا ہے اس تو گزشتہ 2 سال پہلے میں پورے خطبات دیتے نے اہل بیت حقیقی کون ازواج مطہرات دے فضائل و مناقب قرآن اور حدیث تو بیان کیتے پھر ازواج مطہرات تو بعد مجازی اہل بیت نبی علیہ السلام دی ساری اولاد دا میں ذکر کیتا 4 بیٹیاں دے فضائل و مناقب بیان کیتے ساری سیرت بیان کیتی جو قرآن اور حدیث دی ہے پھر نبی علیہ تیسرا خطبہ میں نواسے اور نواسیاں تے دیتا آپ دے جتنے اولاد اندر نواسے نواسیاں نے حسن و حسین نے یا حضرت زینب دی اولاد امامہ بنت زینب نے علی بن ابو العاص نے انہاں ساریاں دا میں فضائل و مناقب ذکر کیتا پڑھ کے اسی ہر درود اندر اللہم صلی علی محمد وعلی آل محمد پڑھنے ہاں میں ہر خطبے اندر درود ہی اس طرح پڑھنا جدوں بھی میرے پیغمبر دا نام آئے صلی اللہ علیہ وآلہ وسلم پھر اسی ہر نماز دے تشہد اندر پڑھنے ہاں السلام علیکہ ایہا النبی ورحمت اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ صالحین اے پہلے جننے نیک لوگ گزرے اہل بیت ہون صحابہ ہون اسی سلام پڑھنے ہاں اینا کچھ کرن دے نال بھی اگر کوئی آکے جی جھوٹیاں روایتاں بیان کرو تے تا محبت ہے اے محبت تینوں مبارک سانو محبت مبارک جو قرآن نے بیان کیتی ہے نبی علیہ السلام دے فرمان نے بیان پھر آخری بات اس واقعے دے حوالے نال ایک کربلا دے حوالے نال ایک تے اور راوی جھوٹا ہے دوسری بات مسند احمد دی حدیث اور سلسلہ صحیح اندر امام البانی رحمہ اللہ نے انہوں صحیح سند نال ذکر فرمایا کہ نبی علیہ الصلوۃ والسلام نو حضرت حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دی خبر جناب جبریل علیہ السلام نے دیتی اور آپ نے پیارے علی نو دسیا اے پیارے علی تیرا اے بیٹا حضرت حسین رضی اللہ
اللہ تعالیٰ عنہ دریائے فرات دے کنارے نینوا بستی دے قریب تیرے اس بیٹے نو شہید کر دیتا جائے گا. اور نبی علیہ السلام نے نینوا بستی دریائے فرات دا کنارہ بیان کیتا ہے. تاریخ دے لوگ دوسری طرف کربلا بیان کر دے نے, نبی علیہ السلام نے نینوا بستی بیان کی تھی. اور عراق دا علاقہ ہے. پھر صحیح بخاری جو عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دا اگر قول ساتھ میں لایا جائے مزید تقویت ملتی ہے کہ انہوں نے کسے پوچھا ایران دی حالت وچ مچھر مر جائے تے کی کفارہ ہے؟ آندے نے واہ کوفیو واہ عراقیو, نبی علیہ الصلوۃ والسلام دا نواسا شہید کر دیتا تے کفارہ یاد نہیں آیا, مچھر مر جائے تے دا کفارہ پوچھ دے ہو. یہ مطلب ہے صحابہ بھی جانتے سن قاتل کون نے, عراقی کوفی دمشق شام. اور دوسری طرف حکومت ہے, وہ واسطے آپ نے برکت کی دعا کی تھی اللہم بارک لنا فی شامنا. اگر وہ قاتل سن معاذ اللہ, اگر انہاں دا کوئی حق سی میرے پیغمبر برکت دی دعا نہ کر دے. یہ تے کوفیاں دا کام ہے, یہ عراقیاں دا کام ہے. انہاں اندروں اندر سازش کر کے شہید کیتا ہے تے ڈال دیتا نبی علیہ السلام دے یاراں تے. یہ آپ دے یار معاذ اللہ دے اندر شامل سن, یہ اہل بیت دے دشمن سن. نینوا بستی اور کربلا دا فاصلہ جاؤ گوگل دی دنیا اج موجود ہے, لوگ بڑا گوگل کرتے ہیں کہ گوگل جڑا جھوٹ نہیں بولتا. گوگل تو جا کے نقشہ کھول لو, کربلا تے نینوا بستی اندر سینکڑوں میلاں دا فاصلہ ہے, 600 کلومیٹر دا فاصلہ ہے. اتنا بڑا جھوٹ کہ ادھروں کربلا دیاں وہ تے کربلا شہادت ہی نہیں ہوئی, شہادت ہوئی ہے نینوا بستی اندر. البدایہ والنہایہ نے بھی نینوا بستی دا ذکر کیتا ہے. تو اس واسطے شہادت ہو جانا اور شہادت دے موقع تے اگر جھوٹیاں روایتاں بیان نہ کیتیاں جان تے اے کوئی محبت اندر فرق نہیں آندا. شہادت انہاں دی عظیم ہے. اسی انہاں دے قاتلاں نال کوئی محبت نہیں کردے, ساڈا انہاں نال کوئی تعلق نہیں. اسی اہل بیت نال پیار کرنے ہاں, اصحاب رسول نال پیار کرنے ہاں. لیکن اس واقعے نو کوئی غلط رنگ دے کے نبی دے یاراں تے لانا چاہے تے اسی لان نہیں دیاں گے. سانو کتاب و سنت دا سچا علم رب نے دیتا ہے. ان جاءکم فاسقٌ بنبأ فتبینوا. اسی تحقیق دی دنیا اندر, اصول دی دنیا اندر قائم ہاں. پاسندے صحیح روایات لے آؤ, انشاءاللہ اسی وہ روایت نو منن واسطے بھی تیار اور شان منن واسطے بھی تیار. اللہ صحیح مانے اندر جو سنے سنایا عمل دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.